والصلاة والسلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه أجمعين. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين. معالی مرتبت قابل احترام قابل قدر علماء کرام، نعت خانہ نے شیریں لسان، نہایت مقتدر و معزز حضرت علامہ مولانا مجددی صاحب دامت برکاتہم العالیہ، برادران اہل سنت پر نور تقریب، سالانہ پروگرام حضور نبی پاک صاحب الاولاق تاجدار مدینہ سرور قلب و سینہ معطر پسینہ شفیع مجرمہ سید سروران رحمت عالمیان صلی اللہ علیہ وسلم آپ نے مبارک ذکر دے سلسلہ دے اندر جناب محترم محمد عمر دراز صاحب انہوں دی سالانہ محفل انعقاد پذیر ہے، جس کے اندر میں گفتگو کرنے دی سعادت حاصل کر رہے ہیں. جناب سماعت فرما رہے ہو، اللہ تعالیٰ سب نو برکات عطا فرمائے. صاحبو اسی جتنے احباب تشریف فرماواں، اللہ تعالیٰ دے انتخاب دے اندر اللہ تعالیٰ نے کل انسانہ وچوں سانو چن کے اپنے محبوب دا غلام بنا لے. 15ویں صدی دے 46 سال 7 مہینے اج 9 دن گزر چکے نے. تصویر آتے اس دور دے اندر ساڈا بیٹھنا دنیا دے اندر اپنی مرضی نال نہیں ہویا. 15ویں صدی اندر آنا ساڈا مرضی نال نہیں. اربہ انسان ساڈے تو پہلے زندگی گزار کے مٹی دی چادر لے کے قبرستانہ میں ستے پئے. اربہ نے آنا ہے. جتنے احباب تشریف فرماؤ اپنے قبیلے اپنی برادری بھی آنا بھی مرضی نال نہیں. کیڑی برادری بھی جانا ہے کسے نو پوچھ کے نہیں ہویا، ساڈی مرضی نہیں. آ گئے ہیں دنیا کائنات دے اتے 800 کروڑ انسان نے موجودہ نیٹ دا دور ہے. 8 ارب انسان دی آبادی ہے. جنات برادری ساڑھے تو 9% زیادہ ہے. انہاں دی آبادی 60 ارب دے قریب ہے اس دنیا دے اتے. انہاں دا اپنا ماحول ہے، انہاں دا اپنا جہان ہے، ساڑھا اپنا ہے. 2 ارب کلمہ گو نے، 1 ارب 75 کروڑ مسلمان اہل سنت و جماعت نے، 25 کروڑ فرقے اندر نے. پھر اللہ تعالیٰ نے انتخاب فرما کے سانو بن منگے اپنے محبوب دی غلامی عطا فرمائی. بات علمہ دی نہیں. مت کو کہہ جی میں تے پڑھ گیا، میں تے فرانس سکول دا پڑھیا ہویا، اجے تو ماں دے پیٹ وچ بھی نہیں سایا، باپ دی سلب اندر بھی نہیں سیں. مالک دے فضل نے تینو بن منگے اپنے محبوب دی غلامی واسطے سلیکٹ فرما لیا. ادھا شکر ادا کر. اللہ نے محبوب دی غلامی عطا فرمائی. کائنات دی مہذب ترین قوم رسول پاک دے غلام مسلمان نے، اعلیٰ قوم مسلمان ہے. 1350 سال دنیا تے ساڑی حکومت رہی ہے، پوری دنیا تے سپر پاور رہی ہے. 1350 سال 3 بر
आज़मा ते साड़ी हुकूमत रही है। 850 साल यूरोप ते साड़ी हुकूमत रही है, फ्रांस पुर्तगाल ते स्पेन, एशिया अफ्रीका साड़ी हुकूमत रही है। दुनिया कायनात दी मुहज्जब तरीन सोसाइटी मुसलमाना अता की। दुनिया ते साइंस असा इजाद की है, साडे घर दी लौंडी है। दुनिया ते असा मुसलमाना दसिया कि जमीन दा ग्लोब 24,040 मील है, जिन्हों अज भी सलूट बजदा है। साडे आलम अल बरूनी ने अल्लाह मकाम उसने दसिया। मुख्तलिफ धातां नूं अलहदा करना ये असा दसिया। यह सोना तांबा जिहड़े हुण उह ठेके दिते ने ना, असा दसिया। दुनिया कायनात के बेहतरीन आर्कीटेक्ट असा इजाद कीते। कैसा असा दसे। इब्ने हय्यान जिन्हें कीमिया इजाद किया, साडा आलिम होया मुसलमाना। खूबसूरत इमारतां मुसलमाना बनाई। फिर वो दौर आया, विक्टोरिया ने हुकूमत की, इस मुल्क नूं 11 टुकड़ियां विच वंड के चला गया, अपना निजाम दे गया। अपने उन्हें बंदे हिंदुआं नूं ज्यादा खिता दिता। उत्थे अज भी लोग आंदे ने, सयाह ताज महल वेखदे ने, वो साडा है। कुतुब मीनार देखते ने, साडा है। दिल्ली दा लाल किला है, साडा बनाया हुआ। शाहजहानी मस्जिद है, साडी है। दुनिया दा आला तरीन निजाम मुसलमाना अता कीता है। अज भी सब तो ज्यादा वंडन वाले मुसलमान ने दुनिया दी रिपोर्ट। जिहड़े ना मकरूज आसी कर्जा लैने है मैनेजमेंट की वजह तो, वरना साडे मुल्क मादनियात उगलदे ने, सोने की चिड़िया, हर चीज साडे अंदर मौजूद है। ये मैनेजमेंट की खराबी। आला तरीन निजामे खुराक साडा है। कोई कुछ खा रहा है, कोई कुछ खा रहा है। मुसलमान अनपढ़ भी होवे तो नहीं खाता, क्योंकि हजूर दा गुलाम है। सब तो आला निजामे तनासुर साडा है। हिंद दे अंदर एक कौम है, उन्होंने एक भरा विआह जा, सारे विआह जाते हैं। यूरोप के अंदर अमेरिका 45% बंदे ने जिन्हों का बाप नहीं, उन्होंने पता नहीं साडा बाप कौन है। बहुत बड़ी तादाद है। जनाब जितने बैठे हो, इस्लाम सिर्फ मौलवी का नाम नहीं, दाढ़ी का नाम नहीं, मसीद का नाम नहीं। ये भी हुसन है कि मौलवी आते हैं, महफिल होंदी है, रोटी खाई दी ते चले जाइदा है। ये नेमत की कदर कर। तेरे आईडी दे उत्ते तेरे अब्बा जी का नाम लिखा हुआ। छोटे बच्चों के बेफार्म ते तुहाडे वालिद का नाम लिखे है। ते जनाब जितने बैठे हो, तुहानू 100% यकीन है कि जेड़ा आईडी ते अब्बा जी का नाम लिखा, मेरा अब्बा भी वही है। 100% यकीन है। ये दीगर मदाहिब अंदर नहीं, पता नहीं बाप कौन है। सिर्फ कदर जान इस्लाम दी। इस्लाम मौलवी मसीद दा दाढ़ी इमामे दा नाम नहीं। अगर तेरी मां नेक है, तेरा बाप एक है, तेरा नस्ब सुच्चा है, तू ताया ते चचियां वाला है, कौम कबीला बरादरी वाला है, हस्बो नसब वाला है, ये भी मदीने वाले मुस्तफा दी बरकत दे नाल तेरा नस्ब आंदी। हजूर दी गुलामी ते फख्र कर, महबूब दा गुलाम। अगर तू नबी पाक दा गुलाम ना हुंदा, पता नहीं की हुंदा। दुनिया दा आला तरीन निजामे तनासुल मुसलमाना दा है। आला निजामे खुराक साडा है। ना मर्जी नाल आए आ ते ना मर्जी नाल जान दा वेला आंदा। फरिश्ते लैण आंदे ने, काफिर दे मुंह ते तमाचे मारदे ने, उन्हां दा जहान अलहदा है। हुण देखो ना, साडा जहान है, हुण कोई शै ही कोई नहीं है। जेड़े मौजूदा पठोरे ने पड़े हुए फरिश्ते बैठे ने। कुरान मजीद ने फरमाया किरामन कातिबीन यालमून मा तफअलून, पर सानू कदी नजर नहीं आया। बुराई वाला फरिश्ता जदों लिखण लगदा, नेकी वाला कहंदा खरो जा, जेड़ कर उन्हें कीती है, ठहर जा। इन्हां दा जहान औरे। जिन्नात दीयां बस्तियां ने, असीं उन्हां दे विचों गुजर जाईदा, वो साडीआं च गुजर जांदे ने। उन्हां दा जहान औरे, साडी जहान औरे। जमीन एक उन्हां भी बीजी, असीं भी बीजी, उन्हां दी पैदावार हो रही, साडी पैदावार हो रही। उन्हां दे भी जानवर चरदे ने, साडे भी चरदे ने, उन्हां दा हो रहे, साडा हो रहे। फरिश्तियां दा जहान हो रहे, जिन्नात दा जहान हो रहे, रूहां दा जहान हो रहे। ते जेड़े साडे महबूब ने ना, वो कुल जहान दे रसूल अल्लाह बना के भेजे। हर जहान महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा, ना मर्जी नाल आए ना मर्जी नाल जाना है।
جان دا ویلا ہوندا ہے فرشتے تماچے مار دے نے کافر دے منہ تے آندے نفس خبیثہ نکل ٹائم ہو گیا چلیے جے میں زندہ جانور تو کھل کھچی جائے اتنی تکلیف ہوندی ہے کافر نو جان کو نہیں دے وقت مومن کیویں جاندا ہے فرمایا والناشطات نشطا قسمیں انہاں فرشتیاں دی جڑے گرا کھول کے آرام نال لے جاندے اے آرام نال کیوں گیا محبوب دی غلامی دی برکت دے نال مومن دی قبر جنت دا باغ ہے کافر دی قبر جہنم دا گڑا ہے دی باغ کیوں ہے گڑا کیوں ہے یہ دی باغ ہے حضور دی غلامی دی برکت دے نال قیامت آئے گی ہر چیز فنا ہو جائے گی 40 سال تک سرناٹا رہے گا ہر چیز سمیٹ دیتی جائے گی 40 سال بعد دوبارہ زمین بچھے گی روٹی دی طرح یوم تبدل الارض غیر الارض قرآن نے فرمایا زمین بدل جائے گی اس زمین تے ندی نالا ٹوہ ٹبا پہاڑ نہیں ہوئے گا آخری مرتبہ دن چڑھے گا جن قرآن نے کیا وَبِالْيَوْمِ الْآخِرِ آخری دن اور اس کا عقیدہ رکھنا فرض ہے آخری مرتبہ سورج چڑھے گا ایک دن 50,000 سال دا ہوئے گا تو آٹھے جو کوئی 100 سالہ نہیں بیٹھا سب چلے گئے 100 سال بعد جب میں گفتگو کر رہی ہیں اسی لم یکن شیء مذکورہ ہو جانا ہے نہ میرا نام و نشان ہونا ہے نہ تہاڈا نام و نشان ہونا ہے ایتھے لوکی ہور ہونے تقریرہ کرنے والے بھی سننے والے بھی 100 سالہ کوئی نہیں بیٹھا ہوں کئی آندے نے فلانے بڑے لذت پہ جنے انگریز بلے بلے بھی بڑی ٹیکنالوجی ہے کنی کی دیر ہے جنہوں 50,000 سال کھلونا پہ گیا رڑی ایتھے نکل جانی ہے آدم علیہ السلام نے گزریاں 10,000 سال نہیں ہوئے کافر 50,000 سال کھڑے ہونگے مومن واسطے دینے نہیں گزرے گا جب میں 2 رکعت نماز پڑھی ہے ایمان دی برکت دینا اگلا جہان دے فضل دینا جنت عقیدے دی درستی عملہ دا ذخیرہ چنگیاں دی سنگت اللہ دا فضل ہویا جنت ملنی دعویٰ کسے دا بھی نہیں چوڑا کرے بندگی بچت جاوے ملہ قادیاں پاس لسن سنائیں یہ تے فضل ہونا ہے اہل جنت جنت بھی جان گے اللہ 4 نبیاں والی ہیں جسمانی نعمت عطا فرمان گے اللہ ہر جنتی نو آدم علیہ السلام دا قد دین گیا قد جنت نہیں ہوئے گا 5.5 فٹا 6 فٹا خلق اللہ آدم علیہ صورت ہی طولہ 60 درعان اللہ نے آدم علیہ السلام نو دست رحمتن بڑھایا 90 فٹ لمبا قد عطا فرمایا آدم علیہ السلام نو کر خصہ پہ آیا نا موجودہ 8 فٹ دا اپنا جوڑا مبارک بنتا ہے 8 فٹ دا ساڑھا اتنا قد بھی نہیں ہر مرد و عورت دا قد 90 فٹ ہوئے گا 90 فٹ تو چھوٹا بندہ کو نہیں جنت ہوئے گا آدم علیہ السلام دا قد دے پہلی نعمت دوسری نعمت اللہ عیسیٰ علیہ السلام دی جوانی عطا فرمان گے کوئی بوڑھا کوئی بوڑھی کوئی مائی کوئی بابا جنت نہیں ہوئے گا 30 سال دی عمر ترنگ جوانی اللہ ہر بندے نوی جسم عطا فرمائے گا جنت میں داڑھی نہیں ہوئے گی کسے دے بھی داڑھی ہوئے اگے گی نہیں یہ تھپاڑی نہیں ہوگی اے جڑے شیو کرانے بھی مصیبت ہے روزانہ ہی نہ بلیڈ چلانا پہنتا چلو ساٹھے میں تو فائدہ ہے مہینے بعد جا کے جی جنت داڑھی شریف نہیں ہوئے گی کسے دے بھی نبی ولی پیر فقیر داڑھی نہیں ہوئے گی امرد مچھا نہیں ہونگی بگلان دے وال نہیں ہونگے زیر ناب وال نہیں ہونگے 3 وال سار دے ببر تے پلکان چوتھا وال نہیں ہوئے گا پیشاب نہیں آئے گا پخانہ نہیں آئے گا نک نہیں بہے گا کھنگار نہیں آئے گا کسی عورتوں میں عید نہیں آئے گا نفاس نہیں آئے گا کوئی بندہ لنگڑا لنجا ٹھپا ٹیرا پہنگا مدرہ خسرہ جنت نہیں ہوئے گا اللہ ہر جنتی نے یوسف علیہ السلام دا حسن عطا فرمان گے جنتی ایڈے سونے ہونگے جدو مصر دیاں بیبیاں ویکھیا نا روئے کائنات تے حسن سمیٹا جائے تے شام دے خوبصورت ترین بندے شام دے نے یوسف علیہ السلام شام دے سن تے مصر دیاں بیبیاں ویکھ کے انگلاں کٹ لئیاں انہاں کہ اللہ دی قسم بشر نہیں یہ تے فرشتہ آ گیا بشر اتنا خوبصورت نہیں ہوندا چوتھی نعمت اللہ ہر جنتی نو کمری والے محبوب دی زبان عربی عطا فرمان گے اے جڑی لنڈے دی زبان بولنا ہے نا جے انہاں دے کپڑے آ جان تے لنڈے دے انہاں دی جُتی لویں تے لنڈے دی انہاں دا نظام بھی لنڈے دا بڑی سونا اپنانا ہے
اے نہیں ہوئے گا آدم علیہ السلام دا قد عیسیٰ علیہ السلام دی جوانی یوسف علیہ السلام دا حسن نبی پاک دی زبان عربی رہنا کنی دیر ہے فرمایا کدی موت نہیں آوے گی لے اتھوں دا پرونے کدی یار کننا کو ہوئے گا ارب سال خرب سال بلین ملین ٹریلین میرے کو عدد ختم ہو گیا میری عقل حیران ہو گئی بس عقل دے زاویے ختم ہو گئے فرمایا سال تامڑ دینے جڑے بلین ٹریلین کیا ہے سال تامڑ دینے جڑے مہینے ہون مہینے تامڑ دن تے رات ہون تینوں کیا نہیں وہ بلی یوم آخری دن دنیا چونا ہے میرے محبوب فرمایا اللہ سورے تے چاند نو پھڑ کے جہنم وچ رکھ دینا ہے تے صحابہ کرام کر دینے محبوب سوواں گے کس طرح یہ رات نہیں جنت ہونی فرمایا نہ دن ہونا نہ رات فرمایا نوم و خل موت میرے غلاموں نیند موت دی پہنے ان اہل الجنت لا یموتون جنتی مرے گا نہیں نیند دا سسٹم جنت ہوئے گا نہیں صدا جاگنے صدا رہنے کدی بڑھاپا نہیں آئے گا کدی تغیر نہیں آئے گا کدی بوڑھا نہیں ہوئے گا علت و قلت نہیں ہوئے گی بخار نہیں چڑھے گا پھوڑا پھرسی نہیں نکلے گا پیشاب نہیں آئے گا جسم کے اندر کدی تغیر نہیں آئے گا جوانی ٹلے گی نہیں طاقت ختم نہیں ہوئے گی ہمیشہ رہنے تے یاد رکھ صاحب اے دنیا دی تھوڑی جی زندگی جڑی عبادت ہے تے کرم ہے دا فرما رہا جزام بما کنتم تعملون ورنہ ہمیشہ 20 سال دی عبادت دا مول نہیں یہ دا کرم ہے اے یاد رکھو نعمت ملنی اس نو ہے جڑا کملی والے مصطفیٰ دی غلامی واسطے چنیا گیا یا پہلی انبیاء دی غلامی چ گیا ہے شکر کر پھر شکر کر پھر شکر کر قیامت تک بھی شکر ادا کریں کروڑواں حصہ بھی ادا نہیں کر سکتا اللہ تینو بن منگے اپنے محبوب دا غلام بنا چھڑیا جو بنا دیتا ہوں فخر دے نال اے لنڈے دا معاشرہ نہیں لینا انگریزاں دے بوٹ آ جان لنڈا کہنا ہے کہندے نے لنڈے دے بوٹ نے انہاں دی پتلون آ جائے تو وہ بھی لنڈے دی ہے تے جڑا وہ نظام دے گیا وہ بھی لنڈے دا ہی ہے نظام مدینے والے دا ہوئے یاد رہے سونے دا نظام جڑا ساڑھا نظام خلاف کرے ہے اللہ کرے پھر آ جائے میں استاد امی ایک کوئی عید ہوئے ایک کوئی شبرات ہوئے ایک کوئی روزہ ہوئے مکہ پاک ساڑھا کیپٹل ہوئے پوری دنیا تے جنگلے شنگلے پٹے جان سارے تے لاہور تو بس چلے مدینے شریف نو جان ایسے ردان دے سانو انہوں نے دیتی ہیں جنگلے شنگلے ساڑھا تے نظام ایک کی سی اللہ اکبر حضور دی غلامی محبوب دی بہت بڑی نعمت ہے آقا کریم علیہ السلام دی غلامی بہت بڑی نعمت ہے اللہ دا شکر ادا کر اللہ محبوب دا غلام بنایا تے صاحبہ میرے محبوب اس معاشرے دے اندر آئے جتھے پرائمری دا سکول بھی نہیں سی پر کونین دے والی نے ایسا نظام تعلیم عطا فرمایا جڑے محبوب کریم دے غلام نے نا وہ دنیا کائنات دی حکمرانی دنیا کائنات دے جڑے جمی محکمے نے اے محبوب کریم علیہ السلام دے غلامہ نے پیش فرمائے عزت و تکریم دے نال دنیا پر دیتی اے محبوب کریم علیہ السلام دا علم محبوب دی نگاہ دی برکت ہے کہ آقا کریم علیہ السلام نے غلام تیار کیتے جڑے تشریف پوری دنیا تے لے گئے جدر بیخ دے گئے کفر توڑ دے گئے بندے اللہ نال جوڑ دے گئے تے دل اللہ دی طرف کر لئیے تے یاد رہ خدا دا خوف تے اللہ دی یاد ہوئے شبرات آن والی ہے توجہ کرنا تے انہیں جو ہو چکی ہے نا پچھا دور رہ گیا ہے اگا نیڑے آ گیا تے دل اللہ دی طرف کریے دنیا بھی بہتر ہو جائے گی تے آخرت بھی ہن موجودہ ہے یہ نا پہ فلان بچے نے انہا پڑھا لو تو روٹی کنی کماوے گا کل علم شلم جننے پیڑ تک نے اس تو تھوڑا جا اٹھے چل اللہ حضرت شیر ربانی رحمت اللہ علیہ شہنشاہی شرک پر فرماندے سن جو بندہ اللہ والا ہو جائے اللہ دنیا چنگے وے چیتا فرما چاہتا محبوب کریم علیہ السلام نے صحابہ کرام نے علم عطا فرمایا محبوب نے پڑھائے اللہ امتحان لیا تے کتابہ نال نہیں سن پڑھے نگاہ نال پڑھے سن تے اللہ فرمایا میرا محبوب امتحان اللہ قلوبہم للتقوی انہاں دا تقوی دے وچ امتحان لیا ہے سارے فرسٹ آئے نے تے کائنات تے افضل ترین نفوس قدسیہ نبی پاک دے اصحاب نے نہ ایویں دا عاشق ہویا تے نہ ہونا ہے بڑے بڑے گناہ من لبریز آئے جڑا در مصطفیٰ تے آیا نا اللہ اگلے پچھلے سارے معاف کر چھڑے آقا کریم علیہ السلام نے نگاہ فرمائی معاشرہ بدل دیتا
تیرے تے میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ چان والے جدوں نہ قرآن سنیا قرآن نازل ہویا تعلیم قرآن والی لئی نگاہ مصطفیٰ دا فیض لیا زندگی دے اندر تغیر آ گیا 70 بچیاں دے قاتل بھی آئے بڑے بڑے صفاق آئے رسول پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے چچا میری حمدہ دا قاتل آیا میرے آقا کریم علیہ السلام نے سینے نہ لا لیا اللہ اکبر انہوں نے بھی محبوب کریم علیہ السلام نے معافی عطا فرمائی آقا کریم علیہ السلام نے رحمت دینا لبریز کر دیتے حضور نبی کائنات صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم آپ دے غلام اللہ سبحانہ وتعالی نے رحمتہ ندول انہوں نے فرمایا کملی والے نے پڑھائے اللہ نے امتحان لیا اللہ خلا کے کائنات نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اے میرا کملی والا اللہ نے نہ دے دلان دا امتحان لیا دلان دا کہ تقوی کتنے محبوب دے نال وفادار کتنے نے الہی رزلٹ کی آیا ہے فرمایا امتحن اللہ قلوبہم للتقوی یہ تقوی دے امتحان وچ ساری فست آئے نے یہ میرے محبوب دے وفادار نے ظاہری باطنی کملی والے دے غلام نے یا اللہ تاکی کیتا ہے فرمایا کل وعد اللہ الحسنہ ان ساریاں دے نال اللہ نے جنت دا وعدہ فرما لیا رسالت عظمت و شان اصحاب مصطفیٰ عظمت و شان اصحاب مصطفیٰ تاجدار ختم نبوت عشق دی اسی بھی گل کرنے ہیں اہل سنت دی محفلاں ہوندیاں نے ساری رات پڑھتے نے گاندے نے اسی عاشق رسولاں کھڑے کرو اچھی بولو الا شباب بہ جاؤ کھلو جاؤ ساڑیاں محفلاں ہوندیاں تے جڑی قریب والی مسجد ہے نا صبح نو وہ خالی ہوندی ہے سویرے 4 نمازی ہوندے نے عاشقاں دا پتہ ایتھوں لگدا ہے میرے محبوب کریم علیہ السلام اے جڑا لفظ عشق ہے نا یہ صرف نبی پاک دے اصحاب دے اوتے بولیا فرت محبت تو گالو چی چلی جائے عشق ہے اے جملہ سننا ایک سنا کے نا گل اگے ٹورنا چاہتا محبوب کریم علیہ السلام نے غلام تیار فرمائے مکے دا ماحول وقتی طور تے سازگار نہ رہا ہجرت فرمائی ہجرت فرما کے نا محبوب مدینہ آ گئے تے جتھے بندے آئے سن نہ مدینہ انہوں بھی خندہ پیشانی دے نال قبول کیتا ایمان انہوں وچ بھی آ چکے اس انہوں گھر دیتی رہائش دیتا ہر چیز دیتی خوش ہوئے صرف اے نہیں مدینہ منورہ دے اندر 12 لوگ آئے نے مہاجرہ کے بعد ہوئے نے اجے سال ایک گزرے دوسری ہجری ہے جنگ بدر ہوئی 14 آدمی مدینے والے اندر شہید ہو گئے بدر دے اندر 70 انہوں دے مارے گئے تے کسے ایک بھی سی نہیں کیتی ہے چنگا دین آیا ساڑھے تے 14 بندے جڑے نے وہ لے گئے سی نہیں کیتی تے جدو میرے محبوب فرمانے چلنا ہے بدر میں سوابہ اٹھ پہ توجہ کرنا 313 نے تلواراں کنیاں نے دل تے لکھ لینا 8 کنیاں انہاں نے کیا محبوبہ لڑن جانا اصلہ کو نہیں سوٹیاں پھڑیاں ہوئیں کوڑے کتنے نے 2 زیرہ ولٹ پروف جیکٹ جدو حملہ ہوئے تلوار دا تے ڈکے 6 8 تلواراں 6 زیرہ 2 کوڑے بدر وچنے اصلہ ہے مسلمانہ دا 313 نے سوٹے پھڑے نے انہاں یہ نہیں کیا اصلہ ہے کہ نہیں وہ بیک دینے کیا کہنے میں اللہ فتح دے دیتے 14 شہید ہوئے کسی چونے کی تھی اگلا سال ہویا مکے والے بدلہ لینا آ گئے محبوب نے احد دا اعلان کیتا تے منافق بندے سن اپنے علیحدہ ہو گئے وہ کہنے ساڑھی تے گل نہیں منی محبوب کریم علیہ السلام نے صحابہ نو تربیت دیتی چند بندیاں کو مسٹیک ہو گئی غلطی ہو گئی ہو جاندی ہے 70 صحابہ شہید ہو گئے انڈے وچوں 66 انصار نے جڑے وسنیک نے مدینے دے 4 مہاجر نے مسمر عمیر نے عبداللہ بن جاش نے حضرت امیر حمزہ نبی پاک دے چچا محترم ایک اور نے 4 مہاجر 66 انصار شہید ہو گئے تے کسے ایک بھی سی نہیں کیتی ہے چنگا دین آیا باہروں جنے آ کے 70 بندے جڑے نے قتل کروا دیتے ساڈا ماحول ہوے تے کرے گا
کیونکہ اسی اس مقام تے نہیں پہنچے. دعویٰ ہے صرف عشق دا. ایک بی بی مدینہ طیبہ دی انصار دیئے ان دے ویر شہید ہو گئے, باپ بھی شہید ہو گیا, سائیں بھی شہید ہو گیا. تے پوچھ دیئے حضور دی خیر ہے نا, کیا بی بی تیرا باپ شہید ہو گیا؟ ان کہ انا للہ و انا الیہ راجعون. حضور دی خیر ہے. ایک افواہ پھیلی سی محبوب شہید ہو گئے نے. تے جدو محبوب نو ویکھیا نا سونا بھی کم میں, بی بی کیا کلو مصیبت بعدک جلالو, سونا توانو ویکھیا میرے سارے غم دور ہو گئے. 70 صحابہ شہید ہو گئے. توجہ کرنا, ہوں جڑی گل ہے سن لینا, دل تے لکھ لینا, اگے شاید نہ سنی ہوگی. ہوں 70 جدو شہید ہونا باقیاں دی بھی خیر نہیں ہوندی. 70 تے شہید ہو گئے نے, باقیاں دا کسے دا بادو کٹیا ہویا, کسے دی اکھ نکل گئی ہے, کسے دا رخسار زخمی ہے, کسے دی ٹانگ کٹی گئی ہے, پایوڈین بھی کوئی نہیں تے پینا ڈال بھی کوئی نہیں. اے جدو زخم ہوئے اکڑا ہوندا تے بخار چڑھ جاندے نے. 70 صحابہ نو شہید کر کے مکے والیاں دا قافلہ جدو ٹریا نا, انہاں دی مت ماری گئی. میرے محبوب نو بھی اندیشہ سی انہاں جاندی واری مدینہ طیبہ نو اگ لانی ہے. انہاں دی عقل تے مٹی پہ گئی, مت ماری گئی. جدوں گئے نا بیرے روحہ تے 70-80 کلومیٹر مدینہ طیبہ تو دور ہے, گل انہوں نے پھر یاد آئی. انہاں کہا ہو مدینہ لگا سی, وہ تے اپنے بندے دفن کرنے چل لگے سانی, مدینہ نو واپس چلیے. ہن 70 گھر وچ جسم پئے نے جڑے دفن کردے پئے نے, کسے دا ویر, کسے دا باپ, کسے دا بیٹا, تے باقیاں نو اکڑا پیا ہویا ہے, بخار چڑھے نے, کسے دی لت کٹی ہے, کسے دا بادو کٹیا, کسے دی اکھ کوئی نہیں, کسے دا رخسار زخمی ہے. جدو میرے محبوب نو پتہ لگا نا کہ وہ رک گئے تے میرے محبوب نے ایک پھر آواز لائی, سد ماری, فرمایا چلو میرے صحابہ, اللہ دا دشمن رک گیا, نکلو چلنا ہے جہاد واسطے. اس ٹائم کوئی نہیں نکلے گا. اسی جننے بیٹھے ہیں بمیں میرے مولوی پیر فقیر, کوئی بندہ نہیں نکلے گا. مرید صادق تے عاشق رسول موجودہ نہیں نکلے گا. ماں کہہ دے گی سونا مرید تے تہاڈا ہے, تانوں تے پتہ ہے اودی لت کٹی ہوئی ہے, لاجپالا ہن تے بخار چڑھیا ہویا ہے. سونا غلام تہاڈا ہی ہے, اودا تے بادو کٹیا ہویا ہے. 70 گھر وچ جسم پئے نے, جنہاں نو دفن کرنا ہے, باقیاں دے ادا کٹے نے, پر دنیا دی واحد تاریخ ایک مرتبہ دسے ہے. میرے رب نے بھی اپنی شیٹ کیتا جدو سونے فرمایا نا چلو میرے صحابہ نکلنا, اللہ دا دشمن رک گیا ہے. اللہ دی قسمیں, کٹی لت والا, کٹے بادو والا اور کٹی رخسار والا, نکلی اکھ والا, ایک لت تے لبیک کہہ کے مدینے چوں باہر آ گیا. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک تاجدار ختم نبوت. مدینہ طیبہ تو باہر آ گئے. سونا رہیے نہ رہیے سی تواڈے ہاں, ہزار کٹھے تے پھر کی ہویا سونا تیرے نال چلنے. انہاں زخمیاں نو لے کے اللہ دے محبوب نے سنیت الوداعی تے کیمپ لگا لیا. ایک تاجر آیا مکہ مکرمہ دا, اس نے آ کے محبوب دی قدم بوسی کیتی تے کلمہ پڑھیا. وہ واپس جا رہے ہیں, جا کے مکے والے نو کہندا سر لے جاؤ, سونا محمد تواڈے پیچھوں نکل چکی ہے تعاقب دے واسطے. انہاں تے روب تاری ہو گیا, وہ چلے گئے, محبوب واپس آ گئے. اے جدو اوکھے ویلے نکلے نا آزاد کٹے والے, میرے رب نے بھی کیا بلے صدقے نہ لوگاں دے. رب دا قرآن نازل ہوا, فرمایا الذین استجابوا للہ والرسول. اللہ سبحانہ و تعالی فرماندے نے صدقے انہاں لوگاں تو جنہاں اللہ تعالی دے رسول دی گل منی, من بعد ما اصابہم القرح, انہاں نو زخم پہنچے ہوئے سن, عذاب کٹے ہوئے سن, کسے دی لت کٹی ہوئی ہے, کسے دا بادو کٹیا ہویا ہے, کسے دی اکھ نکلی ہے, کسے دا رخسار زخمی ہے. من بعد ما اصابہم القرح للذین احسنوا, فرمایا کڈے سونے عملاں والے نے, منہم واتقوا اجر عظیم,
अजीम अजर अजीम मेरा अल्लाह फरमाए इन्हां वास्ते जेड़े औखे वेले मेरे महबूब करीम अलैहिस्सलातो सलाम दे नाल निकले। अल्लाह दे कुरान ने भी दात दित्ती सदके इन्हां लोगां तो जेड़े औखे वेले मेरे नबी नाल टुरे ने। ये ने आशिक। हुण हजरत नबी कायनात दे सहाब शहीद हो गए। अल्लाह अकबर। हजरत जाबिर बिन अब्दुल्लाह अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु शहीद होए। आप दे वालिद गिरामी 9 हमशीरा छड्ड गए यतीम। हजरत जाबिर बिन अब्दुल्लाह रज़ी अल्लाह तआला अन्हु आप दे वास्ते नबी कायनात सल्लल्लाहु अलैहि कर्ज भी सी। मेरे महबूब ने बुलाया फरमाया जाबिर तेरा बाप शहीद हो गया। हाँ या रसूल अल्लाह कर्ज भी छड्ड गया हमशीरा भी छड्ड गया यतीम। हाँ या रसूल अल्लाह। फरमाया पता है तेरे वालिद दे नाल अल्लाह ने की कीता है? सोना नहीं। मेरे महबूब फरमाया जाबिर अल्लाह ने तेरे बाप नू जन्नत दे अंदर अपने सामने खिलार के डायरेक्ट कलाम फरमाई है। तेरे बाप दे नाल अल्लाह ने गल्लां कीतियां ने। मेरे महबूब ने फरमाया लोगो जेड़े ओहदे विच शहीद होए ने वो जन्नतां विच पहुंच चुके ने जन्नत विच चले गए ने। अल्लाह दे नाल बातां करदे ने। अल्लाह उन्हां दा हाल पुछदा है। अल्लाह दे नाल गुफ्तगू करदे पए ने। याद रखना मुसलमाना गौस कुतुब अब्दाल भी होण इन्हां दी कब्र जन्नत दा बाग बनदी है। जेड़े शहीद ने ये जन्नत दा बार्डर तोड़ जांदे ने डायरेक्ट जन्नत दे अंदर ओदी रूह जांदी है। अल्लाह दे नाल कलाम फरमांदे ने। हजरत सुल्तानुल आरिफीन सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह आप नबी कायनात दे सहाब दी शान बयान करदे ने। महबूब करीम अलैहिस्सलातु वस्सलाम आप दे गुलामां दी शान बयान फरमांदे ने। आशिक़े रसूल कौन ने? सुल्तानुल आरिफीन रहमतुल्लाह अलैह दस्सिया आप फरमांदे ने गौस कुतुब हिण उरे उरे रे ते आशिक जान अगेरे हूं ते जिस मंज़िल ते आशिक पहुंचण उथे खौफ ना पावण फेरे हूं ते आशिक विच विसाल दे रहंदे जिन्ना जातो जात बसेरे हूं ते मैं कुर्बान तिना थी बाहू जिन्ना ला मकानी डेरे हूं। नारे रिसालत आखिर तक पूरा पिंडाल बोले नारे रिसालत अज़मत और शान मुस्तफा ताजदारे खत्म नबुव्वत। सिर्फ दावा करने आशिक़े रसूल मस्जिदां वीरान ने फजर टाइम नमाज वास्ते उठदा कोई नहीं। जेड़ी मेरे महबूब दी अखां दी ठंडक ये नारे ने सिर्फ साडे जिन्होंने सुल्तानुल आरिफीन फरमाया ना आशिक जान अगेरे हो। अल्लाह दे नाल जेड़े कलाम जनता च पहुंच चुके हैं। याद रखना शहीद डायरेक्ट जन्नत जाता है ओदी रूह पहुंच जाती है। एक जगह ते मैनूं साहिब दस्सिया कि मज़ार ते उन्हें हाज़री देन गए ते पीर सियाल लजपाल भी उत्थे तशरीफ ले आए। ते जदों गए ना मज़ार ते मज़ार ही सी उत्थे है कुछ भी नहीं सी। उन्हें कहा असीं ते मिलन आए सन घर वाला घर कोई नहीं। दुआ फातिहा पढ़ के आ गए तो क्या यार फलानी जगह ते गए सां ते घर वाले ते घर ही कोई नहीं सी। वो किसे दस्या उन्हें कहा तुहानू नहीं पता ये शहीद है। ये सिर्फ कबर विच नहीं हुंदा शहीदां दे ला मकानी डेरे भी हुंदे। टुर वो भी गए ने मर असां भी जाना। दुनिया की पूजा करदे मर जाना। थोड़ा जा वल्ला अल्लाह कितना मोहब्बत कर थोड़ा जा दिल अल्लाह की तरफ कर ओदा हुक्म है एक बलिश्त मेरे वल लावे ते मैं ज़रा आना तू ज़रा आ मैं बाह आना तू टुर के आ मेरी रहमत दौड़ के तेरे वल आवे। कुरान मजीद आयत वाह तसिमू बिहब्लिल्लाह जमीया। एक तो तर्जमा फिरकियां वाले करते ने ना इस तो हट के सूफियत दा तर्जमा है अल्लाह दी रस्सी नूं मजबूती नाल थाम लो। हर बंदे दे दिल दे नाल एक रस्सी है जिहदा अल्लाह दे नाल ताल्लुक है।
ਇਸ ਨੂੰ ਫੜ ਲੈ ਤੇ ਅੱਲਾਹ ਵੱਲ ਟੁਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇ। ਜਿਹੜਾ ਸ਼ਾਹ ਰਗ ਤੋਂ ਕਰੀਬ ਹੈ ਕਦੀ ਹੌਲੀ ਹੌਲੀ ਉਹਨੂੰ ਵੀ ਸੁਣਾਇਆ ਕਰ, ਰਾਤ ਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਗੱਲਾਂ ਕਰਿਆ ਕਰ, ਉਹ ਨੇੜੇ ਹੀ ਸੁਣਦਾ ਹੀ ਸਮੀ ਹੈ। ਕਿਹਾ ਕਰ ਕਿ 100 ਬੰਦੇ ਦੇ ਕਾਤਲ ਨੂੰ ਮਾਫ ਕਰਨ ਵਾਲੇ ਮੈਨੂੰ ਵੀ ਮਾਫ ਕਰ, ਇਕਰਾਰ ਵੀ ਕਰਨਾ ਗੁਨਾਹਗਾਰ ਵੀ ਹਾਂ, ਤੇਰੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਮਾਫ ਕਰਨ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਮਾਫ ਕਰਨ ਨੂੰ ਤੂੰ ਪਸੰਦ ਵੀ ਕਰਨਾ, ਇਲਾਹੀ ਮੈਨੂੰ ਵੀ ਮਾਫ ਕਰ। ਇਹ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਮੀਂਹ ਹੈ ਨਾ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਬਸ ਜਾਏ। 70 ਬੱਚੀਆਂ ਦਾ ਕਾਤਲ ਦੇ ਜਾਂ ਕਲਬੀ ਹੋਵੇ महबूब ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਜਾਏ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਮੀਂਹ ਵਸ ਗਿਆ। ਉਹਦੇ ਨਾਲ ਸੁਲਹ ਕਰ ਲਓ ਤੇ ਬਸ ਕਿਸੇ ਨੂੰ ਕਹਿਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਹੈ, ਦਿਲ ਉਹਦੇ ਵੱਲ ਕਰ ਲਓ ਤੇ ਬੱਲੇ ਬੱਲੇ ਹੋ ਜਾਏ। मूसा अलैहिस्सलाम ਦਾ ਦੌਰੇ ਮੁਬਾਰਕ ਹੈ, ਬਰਾਨੀ ਰਹਿਮਤ ਦਾ ਨਜ਼ੂਲ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ, ਮੀਂਹ ਨਹੀਂ ਪੈ ਰਿਹਾ, ਦੁਆ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ, ਬੰਦੇ ਇਕੱਠੇ ਕੀਤੇ, आओ बेलियो अल्लाह को मंगीए रल के। मूसा अलैहिस्सलाम दुआ की थी, या अल्लाह मींह पा दे। वही आई, फरमाया कलीम ए जड़ा मजमा लैके आया है ना, एक बंदा इन्हां विच ऐसा है जिहदी वजह दे नाल दुआ दी इजाबत नहीं सारियां दी। इन्हूं हुक्म दे कि निकल जाओ, ऐ मेरा कलीम कह बाहर हो जा, तेरी वजह तो मींह नहीं पै रहा, निकल जा बाहर, फिर मींह पै जा। मूसा अलैहिस्सलाम ने फरमाया हजरात भाई दुआ करन आए हैं, अल्लाह सुभान व तआला दा हुक्म, एक बंदा ऐसा है जिसकी वजह दे नाल बाराने रहमत नहीं बरसती, बड़ा पापी आदमी है, बाहर निकल जाए। मूसा अलैहिस्सलाम वाज करते पे ने, बंदा भी कोई नहीं निकलिया, बाराने रहमत बरसन लग पई। इलाही बंदा भी बाहर कोई नहीं निकलिया ते बाराने रहमत दा नज़ूल कर दिता। फरमाया मेरा कलीम उन्हें साडे नाल सुलह कर दी, जदों तू कहा ना बाहर निकल जा, ते उन्हें दिल मेरे वल कीता, उन्हें कहा इलाही 40 साल हो गए ने मुंह काला करना पे, ते तू मेरा पर्दा नहीं ना चुकिया, कज्जिया होया है ना, इलाही हुण मैनू बाहर कढ के मेरा पर्दा चुकना, तू ते सत्तार है, तेरी ते सिफत है ते पर्दा पाना, जे इलाही अगे कज्जी रखे ते मेरे मालिक माफ फरमा दे, हुण नहीं करांगा। फरमाया कलीम उन्हें मेरे नाल सुलह कर लई है, असां भी कबूल कर लईए, असीं रहमत दा नज़ूल कर चले। रहमतां दा मींह है ते हर वेले वसदा। ए कमी ते मेरे भाई साडे वल्लों बगदाद दा इलाका है, अल्लाह दा कामिल वली जिहदा नामे नामी इसमें गिरामी हजरत बहलोल तनार रहमतुल्लाह अलैह, कामिल अल्लाह दा प्यारा मुकर्रब है, बैठा होया एक अल्लाह वाला गुजरिया, सलाम की बाबा जी किवें बैठे हो? बहलोल तनार रहमतुल्लाह अलैह फरमांदे ने सुलह कराण बैठा। ओ बाबा जी की करदे हो? फरमाया सुलह कराण बैठा। बाबा जी किन्ना किन्ना दी? फरमाया बंदियां दी ते अल्लाह दी, बंदियां दी ते बाबा जी गल कित्थे पहुंची है? ते बहलोल तनार रहमतुल्लाह अलैह फरमांदे ने वे गल ए वे वो ते मन गया, ओनू मना रहे ऐ नहीं मनते पे, इन्हों समझा रहे हैं कि मन जाओ। बंदा गुजर गया, साल 6 महीने गुजरे, बहलोल तनार रहमतुल्लाह अलैह कब्रिस्तान के कोने ते बैठे, सलाम किया, बंदा गुजरिया, कुछ अल्लाह अल्लाह करते ने, बाबा जी किवें बैठे हो? फरमाया सुलह कराण आया। किन्ना किन्ना दी? फरमाया ऐना दी ते अल्लाह दी, खबरां वालियां दी, ऐना दी ते अल्लाह दी। ते हुण बाबा जी गल कित्थे कि पहुंची है? फरमाया हुण उल्टी, हुण ए मन गए ने ओ नहीं मनदा पे, ए हुण वेला अल्लाह सुभान व तआला दी रहमत आवाज दे रही है।
اللہ اپنے محبوب کریم علیہ السلام نو فرمایا میرا کملی والا کل میرا سونا اعلان کر، اے میرا کملی والا اعلان کر، یا عبادی الذین، اے میرے بندو، یہ اللہ دے بندے نہیں ایتھے کیا گیا، اے میرے بندو، نبی کائنات فرما رہے ہیں یا عبادی، اے میرے غلاموں، اے میرے بندیوں، میرے پیارے غلاموں، فرمایا لا تقنطوا من رحمت اللہ، جن اپنے آپ تے زیادتی کر لی، الذین اسرفوا علی انفسہم، جن اپنے آپ تے زیادتی کی تھی، اللہ دی رحمت تو نا امید نہ ہونا، ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ تواڈے سارے گناہاں نو معاف فرما دے گا، کیونکہ اللہ ہے ہی غفور الرحیم ہے۔ اللہ دی بارگاہ معافی منگ لو، اللہ سبحانہ و تعالی پر آنے رحمت برستی پئی ہے۔ میرے بھائی جتھے بھی بیٹھے ہیں اللہ دے نال سلو کر، دل اللہ وال کر، دل جڑا اس نو نیٹ کلین کر، دل وچوں کش دور کر، اللہ اکبر، جدو سلو کر لیں گا اللہ راضی ہو گیا، جی اللہ تیرا ہو گیا کل کائنات تیری ہو گئی۔ ایک قدوں راضی ہو جائے اللہ دی رحمت ہے، یہ نہیں کہ علم والے یہ جس تے چاہے برانے رحمت دا ندور کر دے۔ بغداد دی علاقہ ہے، اللہ اکبر، شرابی آدمی ہے، شرابی سلطنت اسلامیہ ہے، سلطنت اسلامیہ دے اندر مسلمانہ دی حکومت ہے۔ ایک آدمی شراب دی بٹھی نکالتا پیا، شراب بیچتا پیا، یقیناً جو ہاتھ بڑے لمبے نے، نامی اس میں گرامی بشر ہے، اللہ اکبر، شراب دا بڑا بڑا سیل مین ہے، اگے سپلائر ہے، سپلائی کردہ پیا، بیچتا پیا، تے ایک دن جا رہے ہیں، پیتی بھی ہے، نشہ بھی چڑھیا ہویا ہے، دل لڑکھڑاندہ جا رہے ہیں، پر دل دے اندر ایمان موجود سی، کی ویکھیا زمین اتے ٹکڑا ہے جن دیتے اللہ سبحانہ و تعالی دا نامی اس میں گرامی لکھیا ہویا ہے، اللہ دا نام ہے، خیال آیا بشر تیرے مالک دا نام ہے، اللہ دا نام ہے، اللہ دی کبریائی اس نامی اس میں گرامی نے چکیا، بسم اللہ اٹھائی، جمعہ اکھاں دے نال لایا، شرابی آدمی نشے اندر دھوتے، جدو اللہ دا نام چمے اللہ دی رحمت دا می برسنوں دے اتے لگ پیا ہے، رحمتاں برسن لگ پیاں نے، اللہ اکبر، وقت دا کتب اللہ دا کامل جس تے دل دیا کھلی ہوئی ہے۔ فرید الدین اتار رحمت اللہ علیہ عام مراقب نے اللہ حاتف دی آواز آئی، فرید اٹھ، بشر نو ساڈا سلام کہہ، کیا تیرے اللہ نے سلو کر لئیے تیرے نال، اللہ اکبر، حضرت بشر اٹھے تے لاہول پڑیا، فرمایا وہ شرابی آدمی، وہ 2 نمبر آدمی ہوتا نہ یقیناً وسوسہ ہوئے گا، پھر مراقب ہوئے، پھر آواز آئی بے اٹھ فرید، بشر نو میرا سلام کہ اللہ نے وہ دن سلو کر لئیے، پھر لاہول پڑیا، تیجی باری پھر پیغام آیا، بشر فرمایا وسوسہ نہیں، اللہ سبحانہ و تعالی دی طرف پیغام ہے، جا کے بشر نو میرا سلام کہ اللہ نے سلو کر لئیے، تے چلے تے جا کے جدو گئے گھر دے اندر، گھر والیا کے ہوتے کم تے گیا، ہن کم تے کتے شراب خانے، اللہ دا کامل بھلی شراب خانے مل ٹر پیا، تے جا کے کارخانے دے اندر دستک دیتی، اللہ اکبر، تے نوکر نو کیا جا دس تیرے بوئے تے فرید الدین اتار آئے ہے اور تنہ مبارک دے رہی ہے، مبارک ہوئے تیرے اللہ نے تیرے نال سلو کر لئیے۔ حضرت بشر ننگے پیری دوڑیا، اللہ اکبر، دل دے اندر محبت والا تیر لگ گیا، ننگے پیری دوڑیا، تے جدو ویکھیا رستے دے اندر اللہ اکبر دروازے تے اللہ دا کامل ولی کھڑا ہویا ہے، کہندا مبارک ہوئے اللہ نے تینو پیغام بھیجی، اللہ نے سلو کر لئی ہے، اللہ اکبر، رحمت دا میہ برس گیا، اللہ اکبر، چوٹ محبت والی لگ گئی، اللہ اکبر، عرف کڑی فرماندے نے لگ گئی چوٹ محبت والی، تے جاں عشق نشے وچ آیا، تن من دی رہی خبر نہ کوئی، تے جدو عشق نے تیر چلایا، کیفیت بدل گئی، ننگے پیری آئے، تے حضرت فرید کیا مبارک ہوئے اللہ سلو کر لئی ہے، اللہ دا تینو سلامہ پیغام آیا ہے، ہر چیز چھوڑ دیتی، تے ننگے پیری رہن لگ پہ، حافی کہندے نے ننگے پیرا والے نو، ننگے پیری رہن لگ پہ، اللہ تعالیٰ نے بغداد دے جانوران دے دل وچ گل پا دیتی کہ جانوروں میرا ایک پیارا
گھر والا میرا ولی ننگے پیری چلدا ہے پیشاب نہیں کرنا او دے پیر جڑے نے لبریز پیشاب دے نال نہ ہو جان حضرت بشر رحم اللہ علیہ عام دا وصال با کمال ہو گیا جانور پیشاب کردا پیا درمیان چوراہے چ کسے کیا لگدا بشر چلا گیا ہے اللہ اکبر من کان للہ جڑا اللہ دا ہو جائے اللہ پوری کائنات دی استی کر چھڑدا ہے میرے بھائی سن لے پیر فقیر جتنے بھی نے ہاتھی نے رستہ ایک کوئی ہے جڑا اللہ دی طرف جا رہا تو بھی ٹر پے انبیاء چلے ہوئے نے ہاتھی بھی نے اولیاء چلے ہوئے نے اہل بیت اطہار چلے ہوئے نے مومن سے رستے تے چلے ہوئے نے رستہ اللہ ول جانا ہے مقصود اللہ دی ذات ہے تے جڑا پیر پھر چلا کے راہ وچ کھلو جا کے مینوں پوچھو لکھ لعنت ہوندے اوتے اوے اپنی پوجا کراندا ہے پیر بھی اللہ دی طرف چلے ہے مرید بھی اللہ دی طرف چلے ہے رستہ اللہ والا ہے رستہ اللہ والا ہے حضرت سلطان العارفین رحمت اللہ علیہ من یاد آ رہے ہیں آپ ارشاد فرماندے نے عرضی دا کیا مقام ہے آپ فرماندے نے نام عالم تے نام فاضل تے نام مفتی نا قاضی ہوں تے نا دل میرا دوزخ اتے تے نا بچ بہشتاں راضی ہوں تے نام تری روزے رکھے آجی دا اظہار میں رکھن دا کے تے نام پاک نمازی ہوں تے باج وصال اللہ دے باہو جے اللہ نہ ملیا تے کچھ بھی نہیں باج وصال اللہ دے باہو دنیا کوڑی بازی پھر لوگی تے بلے بلے کرن کے پیر دا تماشا لگ جائے گا وہ پٹھیاں چھاڑاں بازیاں لاوے گا کوئی لوٹ پوٹ ہوئے گا جے اللہ دا کرے ہی گل شیر ربانی رحمت اللہ علیہ آپ فرما گئے نے فرمایا کرتے سن لوگو اللہ ہو بس باقی حوث اللہ بس سے مقصد اللہ دی ذات ہے باقی حوث ہے خواہشات ہے تیری تے میری خواہشات ہے اللہ اکبر جے اللہ نہ ملیا سلطان فرما دے نے باج وصال اللہ دے باہو دنیا کوڑی بازی دل اللہ دی طرف کر رحمت دا می ہر ویلے واسطہ پہ ہے نبی پاک دا غلام ہے اللہ نال سلو کر لے جان دی کدرے لوڑ نہیں رات دا ویلا ہوے او دی بارگاہ وچ آنسو بہا پچھلیاں دی معافی منگ اللہ راضی ہو گیا تو جہنم وچ بیڑا پار ہو جائے نعرہ رسالت پورا پنڈال گونجے نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ تاجدار ختم نبوت جدو مقدرہ وچ خیراں ہوندیاں تے پھر رحمتاں دا بہانہ بندا میرے شہنشاہ مخدوم و مربی جنہاں سانو کلمہ پڑھایا اسی نسل در نسل شہنشاہ دے مقروداں امام حسن مجتبی دا نواں بیٹا ہے سرکار علی بن عثمان داتا گنج بخش علی حجویری رحمت اللہ میرے شہنشاہ داتا صاحب رحمت اللہ علیہ کشف المحجوب شریف دے اندر ایک اللہ دے کامل ولی دا ذکر کر دینے فضیل ایاز رضی اللہ تعالیٰ کشف المحجوب پڑھیں تو فضیل ایاز دی گل وہ کتنا کامل ہے جنہوں داتا صاحب اللہ دا کامل ولی مندے فضیل ایاز دی زندگی ہے ڈکیتی کر دینے ڈکیتی گینگ بنائی ہوئی ہے قافلہ لٹ دینے ببانگے دوہل سامنے آکے قافلہ لٹ دینے یہ رحمتان دا مین ہے نا جے دے اتے واسطہ ہے بڑے بڑے بندے اس روح وچ بھی کندے اللہ کرم نوازی فرمان والا ساڈا واقعی کوئی رسی آ رہے سن تے بندے انہوں بابا کھلا رہے میرے ڈرائیور کیا جی واٹر تے بندے ہی بندے نے رات دے 2 دا ٹائم سے گڈیاں دیاں بھی لانا لگیاں گنا والے بندے کھڑے انہیں لیٹ انہیں ایک جملہ کیا انہیں میرا نام لے کے انہیں کہا جی محبوب دا میلاد پڑھ کے سی میرے نال دے پچھلے جیب چو 4000 کٹ لیا انہیں ہن ظاہر ہے جی اوتھے وہ کیفیت ہی ہوندی ہے پہ
ہاں جی جدو انج ہو جائے تے صاحبو میں جملہ عرض کرنا پیا وہ نے انج کھولیا نا میں کہ بھی لو تے او اللہ دا بندہ انہیں میرے قدماں نو ہاتھ لانا شروع کر لٹدا سی مینوں انج کر کے آندا ہے جناب دعا کرنا وہ نال دے پچھلے نو آندا ہے اندے واپس کر انہیں گن کے کڈ کے تے اودی جیب چ پائے تے مینوں انج کر کے آندا جناب گانے شان چاہیے ہے میں دعا تے ساڈی جان بخشی ہو گئی صرف میری گڈی نکلی اے برکت ہے کملی والے دی غلامی فضیل ایاز ڈکیتی کرتے ہیں جنگل وچ گینگ بنائی ہوئی ہے تے قافلہ چلیا تے قافلے دے وچ عالم ربانی رحمتاں دا بہانہ بندا ہے نا کوئی بندہ مل پے کسے ویلے او دل والیاں نو مل دل والے جہان دل والیاں دا ہے اج میں کال واٹس ایپ واللہ دل والے نو پتہ ہوندا ہے کیڑا بندہ کتھے وستا پیا سرکار شیر ربانی رحمت اللہ علیہ کول بیلی بیعت ہونا آیا مراقب ہوئے فرمایا بیلیا تو موڑے شریف چلا جا تیرا نور اتھے بھی انہاں بزرگاں جدو جان لگا تو فرمایا بابے کرم الہی نو گجرات ملدا جائیں نشائی قادری مجذوب فقیر ہویا ہے تے جدو گیا نا تو بابا کرم الہی حکا پہ کے بیٹھا سی دے تبرک دے رہا سی بڑا بڑا او تیری اج تے انجو ننگیاں گانا کڈے انہیں مٹھیائی لے لی کو پیسیاں دی تے کسے کیا گنا جائیں بابا ماری گا اٹھا مار دے تے بابا ویکھ کے آندا انہوں بھی تبرک دے کے فلان ٹھوکروں آن بھی دیو گا کیا میں اگے چلا گیا تے بابے نو سلام کیتا مٹھیائی دیتی بابے کچھ کھادی تے باقی کاماں نو پا دیتی تے میرے وال ویکھ کے بابا کرم الہی آندا ہے جدروں آیا ہے وہ بھی کام والی تے جدر چلے آئے وہ بھی کام والی جا تینوں اجازت ہے کہ جہان دل والے اے لڑی جانا ہے جھگڑی جانا ہے سارا علم دے یور دے نال بندیاں نو کافر کری جانا ہے او کسے دا دل بھی سیدھا کر دے وہ دل والا بھی بنا دے کسے دل سے چوٹ لگی فضیل ایاز لکیتی کر دے نے ایک عالم ربانی قافلے شامل ہویا قافلہ چلیا لوکا کیا کاری جی اس قافلے چ نہ جانا او جنگل وچ فضیل ایاز لٹ لیندا ہے کاری اور کیا میں تے جانا ہی جانا انہاں پچھا گل سنو کو رحم دل بھی ہے انہاں کہ ہاں یہ گل ہے رحم دل ہے فرمایا میرے جان دے قافلہ چل پیا چل دیاں تہجد دا ویلا ہویا پچھلی رات دا ویلا ہویا تے رحمتاں دا میਂہ بسن لگا تے ادھروں وہ بھی وقت قریب آ گیا جدو ٹلیاں دی سنیاں نا قافلے دیاں فضیل ایاز بھی گینگ لے کے آ گیا عالم ربانی اللہ دے قرآن دا کاری انہیں قرآن مجید دی آیت تلاوت کرنی شروع کر دیتی تہجد دا ویلا ہے قرآن تلاوت کر دے پائے نے فرما دینے علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ کیا جے وقت نہیں آیا ویلا نہیں آیا کہ مومن دا دل اللہ دے ذکر دے نال خشیت دے اندر آ جائے قرآن سن کے دا دل کمب جائے قرآن سن کے توبہ کر لے اللہ دے قرآن دا کاری عالم ربانی بار بار یہ آیت مبارکہ پڑھتا پہ ہے علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ ادھروں سرکار فضیل ایاز بھی آگیا گینگ لے کے قافلہ لٹن واسطے آئے پر آج تک اللہ اکبر عجیب دن آیا ویکھیا قرآن پڑھنے والا قرآن پڑھتا پہ ہے پھر بار بار پڑھتا ہے جدو آواز قریب آئی سمجھ لگی علم یعنی للذین آمنوا اجے وقت نہیں آیا کہ تیرا دل نرم ہو جائے اللہ تو ڈر جائے یہ چوٹ مل کے لگی دل دے ہوتے سارا محل دل گیا قرآن مجید دی برکت دے نال تے ہاں نکلی اکھاں میں چاہسو آ گئے عرض کی تھی رب العالمین جا اے میرے اللہ ویلا آ گیا ہے تابا اللہ تیرے بندے توبہ کر رہی ہے اللہ توبہ کر رہی ہے حضرت داتا صاحب رحمت اللہ علیہ فرماندے نے جنہ مال لٹیا سی زندگی دے اندر سارا ہی واپس کیتا کلے کلے بندے دا واپس کیتا واپس کرن تو بعد پکی توبہ کر لئی تے حضرت اللہ اکبر اتنے اللہ نے قبول فرمائے اتنے اجابت والے ہوئے حضرت داتا صاحب رحمت اللہ علیہ شہنشاہ کشف المجوب دے اندر اللہ دے کامل ولیاں دے اندر
उन्हां दा जिक्र फरमांदे ने अल्लाह नाल सुलह कर लई अल्लाह नाल सुलह हुण वेला है अल्लाह अकबर कोई किधरे जाण दी जरूरत नहीं अल्लाह जे कामल मिल जाए तो सुभान अल्लाह दिल अल्लाह दी तरफ कर तेरा दिल अल्लाह दी तरफ हो गया अल्लाह सुभान व तआला तेरे दिल दी रस्सी अल्लाह दी तरफ जा रही है ओदी बारगाह तौबा कर जिक्र दा पानी पा अल्लाह दी तरफ चल अल्लाह फजल फरमा देगा दुनिया भी बेहतर हो जाएगी आखिरत भी अल्लाह सवार देगा हजरत शेर रब्बानी रहमतुल्लाह अलैह बड़े मियां साहब रहमतुल्लाह अलैह तशरीफ ले जा रहे हैं सादा माहौल हला शबा इस्तकबाल आप दे दौर च नहीं सी हुंदा ना आपने कदी आख्या जी मेरे वास्ते खड़े हो गए ए मेरा कोई नारा शारा मारो ਇਹਦੇ ਨਾਲ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੋਣਾ ਦੇਖੋ ਇਹ ਲੋਕੀ ਖੜੇ ਹੋ ਜਾਣ ਬੱਲੇ ਬੱਲੇ ਕਰ ਦੇਣ ਕਬਰ ਵਿੱਚ ਕੱਲਿਆਂ ਜਾਣਾ ਜੇ ਉੱਥੇ ਹੀ ਗੱਲ ਨਾ ਬਣੀ ਤੇ ਫਿਰ ਕੀ ਹੋਵੇ ਲੋਕਾਂ ਦੇ ਨਾਰਿਆਂ ਦਾ ਕੀ ਫਾਇਦਾ ਹੋਵੇ ਜੀ ਫਰਿਸ਼ਤੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਲੋਕੀ ਤੈਨੂੰ ਆਹ ਕਹਿੰਦੇ ਸਨ ਤੂੰ ਇੰਜ ਹੀ ਸੈਂ ਕਿ ਝੂਠੀ ਇੱਜ਼ਤ ਕਮਾਈ ਇਹ ਵੀ ਪੁੱਛੋ ਸ਼ੇਰੇ ਰੱਬਾਨੀ ਸਰਕਾਰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਕੱਲੇ ਕੋਈ ਸਾਹਿਬ ਦਿਲ ਬੜਿਆ ਪੁੱਛਿਆ ਬਾਬਾ ਜੀ ਕਿੱਥੋਂ ਆਏ ਹੋ फरमाया आलमे अरवा चो असी सारे आलमे अरवा चो आए ते बाबा जी किथे जाना है फरमाया बेलिया आलमे बरज़ख में जाना है कब्रां वाला जहान बरज़ख वाला है तीसरा सवाल किया बाबा जी कौन हुंदे हो फरमाया मुसाफिर कौन हुंदे हो फरमाया मुसाफिर चौथा सवाल किया बाबा जी तुहाडा नाम की है फरमाया बेलिया इत्थे इक्को ही नाम है अल्लाह ताला दा हुए नामवर बेनिशां कैसे कैसे ए मुगलों के कले ने इत्थे भी कदी वसते सन हुए नामवर बेनिशां कैसे कैसे जमी खा गई नौजवान कैसे कैसे जगह जी लगाने की दुनिया नहीं है ये इबरत की जा है तमाशा यही कैफियत है मौत एक मेरे भाई ऐसी ताल्लुक है ऐसा कैफियत है जिन्हें सके भाइयों की रिश्तेदारी भी तोड़ देनी इत्थे हुण किसे दा नहीं जिउंदे शरीका कबीला सब शरीका ही है वेखदे ने कदों मरे तेरे घर बरियानियां महकदियां होणियां ने कबर में तू कलियां पैना एक साहिबे दिल क्या गया तेरा लम्मा ही सफर मुसाफरा वे तू पैना कलिया ही राह तेनू हथी विद्या करनगे तेरे अपने भैन भरा इन्हां विद्या कर देना ही वीरां ने कब्रिस्तान च मिट्टी पा के कर देना ही भैणां ने बूहे तो कर देना ही अग्यों कल्ले ही जाना है मेरा पीर अली काबे दा गौहर अली सईदा दा शौहर अली हसनैन दा बाबा अली सुहाबा दा मशीर अली पाक मुहम्मद दा वीर अली हजरत अली अल मुर्तदा शेर खुदा एक दिन कब्रिस्तान तशरीफ ले गए जाके कब्रां वाले नाल गल कीती अल्लाह अकबर ये भी एक जहान है फरमाया सुनाओ जदों मौला अली गए ने यकीनन लोग आपके दौर दे ने की बनिया उन्हां दे नाल अगे जवाब आया ये जनाबी अली अल मुर्तदा शेर खुदा बनना की है जेड़े चिट्टे कपड़े पा के आए सन वो साडे मैले हो गए दिमाग रेशा ते पीप बन के बह गया हड्डियां साडियां बुसीदा हो गईयां गोश्त साडा रेजा रेजा हो गया कि मौला अली फरमाया सुनो तुहाडी पिछली गल की है तुहाडे डेरे जेड़े वसते सो उत्थे लोकी होर आबाद हो गए तुहाडियां बेवा औरतां ने नवे शौहर कर ले तुहाडा माल बच्चियां ने बटवारे दे अंदर वंड लिया ऐ तुहाडी खबर है यही काम होना है ते गल ही कोई है दिल अल्लाह दी तरफ कर एक फारसी शायर कहंदा है फारसी शायर कहंदा है सद किताबो सद वर्क दर नार कुल झगड़े लड़न लाण वालियां 100 किताबां इनू अग ला दे रूए दिल रहा जान बे दिलदार कुल अपना दिल अल्लाह दी तरफ कर जेदा दिल अल्लाह दी तरफ हो गया दुनिया विच कामयाब हो कामरान अल्लाह रू लिखिया अल्लाहू अकबर या रसूल अल्लाह या रसूल अल्लाह ए कुछ बंदे हुंदे ना साहिब दिल एक बंदे क्या अल्लाह ओदी अख खुली हुई इत्थे भी अख खुलदी है
وَاذْكُرْ عِبَادَنَا ابراہیم واسحاق ویعقوب اولو الایدی والابصار. میرے بندے ابراہیم اسحاق تے حضرت یعقوب دی گل کرو، اکھاں والے بھی نہیں ہتھاں والے بھی، وہ اکھاں والے نہیں. ایک بیت اللہ دا بندہ طواف کردا پیا سی تے دل والا بھی کول اور رو رہا سی. ہے نا کئی مووی بن دی اور ہوندے نے مووی بنے بھائی بڑا خشیت والا بندہ ہے. بیت اللہ تے طواف کردے روندے تو دل والے دل دی اکھ نال ویکھیا نا بندہ مکار سی، ٹھگ سی. اے کئی بندیاں نے ویکھ کے تڑپن پھڑکن لگ پیندے نے، اللہ شباب پتہ نہیں اندے تے کی وجد نازل ہون لگا ہے. اپنی طبیعتاں ہوندیاں نے، اللہ شر تو اپنی پناہ عطا فرمائے. جے اللہ نہ ملیا تے ککھ نہیں، اے تماشا ہی فراڈ ہی، یہ بازی کریے. تے فرماندے نے اللہ والا ایک باری مصر دے بازار وچ جا رہا سی تے ایک بندہ ویکھیا جن نے توتی بٹھائی سی تے بھا پوچھدا سی دکاناں تے خریددا کوئی نہیں تے توتی نال گلاں کردا سی. تے جدوں نے اکھ بند ہوندا دل ویکھیا نا او دا ظاہر توتی وال سی، دل اللہ نال لگا ہویا سی. دل اللہ والا. سلطان العارفین پھر مینوں کہہ رہے نے ابھی سنا. سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماندے نے دل کالے نالوں اوے منہ کالا چنگا، جے کوئی اس نو جانے ہوں تے منہ کالا وہ دل چنگا ہووے تے داں دل یار پہچانے ہوں تے جو دل یار دے پچھے ہووے تاں یار بھی کدے سیانے ہوں تے عالم چھڈ مسیتاں ٹر گئے جدوں لگے نین ٹکانے جدو دل دیا کھلی تھی ہر پاسے اللہ دا جمال نظر آیا، ہر طرف نور ہی نور نظر آیا. اے دل ٹھیک ہو جائے قلب والیاں دی دنیا اللہ اکبر دل والیاں دی میرے صاحب اے جھگڑے نہیں. ایک عالم ربانی فرماندا ہے بہت علماں وچ نہ پا سانو کوئی یار دی گل سنا سانو، اوتھے علم دے سکے چل دے نہیں جتے عشق پیا دا ڈیرا ہے. عشق دی نگاہ پوے خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری میرے شہنشاہ آپ نے ایک نگاہ پائی 92 لاکھ دا کفر توڑ کے انہاں دا تعلق اللہ تعالیٰ نال جوڑ چھڑیا. وہ بھی عالم ہی سن، وہ بھی عالم ہی سن. درس میں بھی پایا، میں اپنے بالاں کے ہاتھ جوڑنے پترا اسی ساڈا ہے جڑا نا کوئی نبی کوئی ولی کوئی پیر پیغمبر ساڈا ووٹاں نال نہیں آیا تے جڑا تہاڈا کام ہے اسی وہی کرنا ہے بس. جی جی وہ بھی عالمی سن جدو آئے نا خواجہ غریب نواز معین الدین چشتی میں بچے نو بٹھا دیو پھڑ کے آئے جانا شور زدہ ماحول ختم کرو مہربانی اینا تے بھی کنٹرول کرو جڑے بیٹھے نے بولن نہ. تے خواجہ غریب نواز نے مندر وچ ڈیرا لایا. ہن بھی انہاں دے چینل تے بک بک کر دینے اجمیر کا مزار یہ مندر تھا، یہ گل ٹھیک ہے. کامل جنے وچ کچھ ہے سی تے مندر وچ اپنے مرید تے شاگرد قطب الدین بختیار کاکی فرید الدین گنجے شکر دے پیر نو فرمایا بیٹا قطب اذان پڑھ. تے قطب الدین بختیار کاکی نے مندر وچ اذان پڑھ دی. ہن اے مذہب جڑا ایک ظاہر ہے فلاں جی فلاں کالی ماتا آندی ہے گھوڑی ماتا آندی ہے ہینون دے شیطان دا پورا لشکر ہے بولے ناتھ ہے وہ شیوا ہے سپ گڑ وچ پایا ہوا ہے. تے آپ بیٹھے نے ایک ہرن دی کھال اتے کشکا لا کے لینڈ انہیں کیتا. رامن دیو استا نہ آئے ہن ایتھوں ہرن دی کھال اتے ساڈے آ جانا اڑدا اسی سارے نہ جانا. اے جن بھی عاشق رسول بیٹھے ہیں کسے نہیں کھلونا. تے آ کے خواجہ غریب نواز نے آندا مولوی مجھ سے کلام کر بات کر مناظرہ کر. رام دیو تے غریب نواز نے نکاح اٹھا
انج ویکھیا تیر ماریا تے ریموٹ دے دل دا نپ دیتا. فرمایا رامدیو میں تو تیری پیشانی پہ اسلام کا نور دیکھتا ہوں. ہند وچ یہ دیس ہے حاجی عبداللہ کا. مدنی چینل والے لوگ کہندے نے وہ اللہ دا ولی کامل حاجی عبداللہ بنیا. 92 لاکھ نو جدو رنگ چاڑیا نا تے سید معین الدین حسن اج میری بیٹھے نے. کسے پوچھا حضور کی گل ہے اے کیویں انہاں رنگ لایا؟ ہن کئی آندے نے میرے کول علم بڑا ہے. جتھے علماں دی گل نہیں, کوئی بھی کامل ہر عالم تو بڑا عالم ہر دور وچ. میں نے کو فون کر جی مسئلہ میں نہ بھائی آندا ہویا تے دس دیاں گے, نہیں تے معافی مانگ لاں گا تیرے کولوں. سیدھی گل ہے, میں کہڑا ڈھا لینا, اندر کوئی کباہت نہیں. پڑھے لکھے تے مان نہ کریے, نہ آکھی میں پڑھیا او جبار کہارے ڈاڈا متے روڑ دے وے دودھ کھڑیا. بڑے بڑے عالم بھی ڈگ پیندے نے, ڈگدے نے تے گمراہی ہوئی ہے, فرقہ بندی ہوئی ہے. حضرت امام ربانی مجدد ثانی فرماندے نے اگر وہ عالم نہ ہوندے تو انہاں پیچھے لوگ ہی کیویں لگ دے, گمراہ سن انہاں لوگاں نے بھی گمراہ کر دتا. اے او دا فضل ہے. تے خواجہ غریب نواز نے پوچھا حضور یہ کیویں ہو گیا؟ ہن کئی آندے نے میری آواز بڑی ہے, میرا علم بڑا ہے, میری ترنم بڑی ہے. سن خواجہ غریب نواز نے کی جواب دیتا ہے. پڑھاں گا فارسی دے شاعر نے, کیوں زبان فارسی کمال دی گل. کیا عجزی اور سید دی. پوچھا ہے کمال کے چیز ہے؟ فرمایا میں مدینے پاک تو ہو کے آیا. خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ فرماندے نے من خاکے سرے کوئے محمد. لوگوں میرے سر دے اندر نبی پاک دی گلیاں دی خاک پئی ہوئی ہے. میرے سر وچ مدینے دیاں گلیاں دی منم خاکے سرے کوئے محمد اسیر حلقہ روح محمد. میں محبوب کریم نے رخ انور دا کہتی ہاں تے خواجہ فرماندے نے زمانہ در بندے جستجوئے لیلۃ القدر. لوگوں پوری دنیا لیلۃ القدر لب دیئے, کیڑی رات لیلۃ القدر ہوئے؟ حسن در بندے, حسن آپ دا نام ہے. فرماندے نے حسن در بندے گیسوئے محمد. میں حسن معین الدین نبی پاک دی زلفاں دے گیسو مبارک دا کہہ دیاں. اے لوگوں میرا کوئی کمال نہیں, میرے سر دے اندر محبوب دیاں گلیاں دی خاک ہے. اے خاک دی برکت نہ اللہ نے میرے وچ کمال پیدا کر چھڑیا. اے ساڈے رہنمان, اے لجپال نے, اے دل والے نے. دل والے جدو داتا صاحب تو گئے نا 6 ماہ تک قدم وچ بیٹھے, 6 مہینے 40 دن کوئی نہیں آئے, 6 مہینے. تے شہنشاہ داتا صاحب نے شفقت فرمائی. تے جدو فرمائی نا تے وہ بھی سید, اے بھی سید. پوچھا انی سونیاں دیر؟ تے داتا صاحب فرماندے نے حسن جیڑا پرونا سانو پیارا لگے نا ساڈا بھی دل کرتا ہے ساڈے کول ہی بیٹھا رہے. تو پیارا بڑا لگا سا. تے جدو شہنشاہ نے جان لگیا نور دتا نا, قرآن فرمایا مما رزقناہم ينفقون, اللہ دے دتے چوں اللہ والے ونڈ دے نے. یہ دی تفسیر علماء کر دینے 3 قسمہ نے. اللہ دے ولیاں نو اللہ فیض دیتا ہے, جو رب انہوں نے دیتا وہ دے وچوں ونڈ دے. علماء نو اللہ نے علم دیتا ہے, وہ علم ونڈ دے. دنیا وزاروں نے دنیا دیتی ہے, دنیا ونڈ دے. رزق ہر محکمے دا وکھرا وکھرا ہے. جدو داتا صاحب خالی تو نہیں جان دیتا, تے جدو دیتا نا تے خواجہ معین الدین بولے لوگو تھوڑا نہیں بندا, یہ تے گنج بخشے ہے, یہ تے خزانے بندا. ہن جڑا دان کرے ونڈے انہوں داتا نہیں کیا جاندا, اللہ دے دتے وچوں دے وے. اندے وچ پیڑی گل کیڑی ہے؟ ہن جے دل دی بیان کی سڑی ہوے او دا اپنا ہی ایمان خلوں کی آکھنا ہے.
کیا تھوڑا نہیں بنتا گنج بخشے تے دان اتنا کردا خزانے بندا مظہر نور خدا اللہ کو لئی جاندا لوگاں نوں دئی جاندا نا کساں را پیر کامل کاملاں دا رہنما نا کساں دا پیر کامل کاملاں دا رہنما اگلا جملہ سننا 40 میل تک خواجہ معین الدین چشتی اجمیری نے داتا صاحب دے مدار نو کنڈ نہیں کیتی اقبال کہندا ہے مرکدے او پیر سنجر را حرم آپ دا مزار حضرت خواجہ معین الدین واسطے انجج میں حرم کعبہ اے ساڈے رہنما نے اللہ دسیا اللہ دا تعارف فرمایا رب دی توحید دسی تے صاحبو اے بندے ٹرے جاندے نے لنگر لین یہ مطلب ہے محفل دا ہو گیا اختتام تے ہن اسی بھی گل ٹوریے اختتام والے جڑے 40 سال بیٹھے ہو نا ویک رہ گئے نے کی صلاح ہے گنجے شکر زود الانبیاء تینوں فرما دے اٹھ فریدا ستیا تیری داڑھی آیا بھور تیرا اگا نیڑے آ گیا تیرا پچھا رہ گیا دور ہن کی ویکھنا اگا نیڑے آ گیا کوئی تیرا ساتھی نہیں کوئی کسے نال نہیں جانا کلیاں ہی جانا ہے ہن کی پروگرام ہے سفید وال پہلا موت دا پیغام ہے عذاب کمزوری دوسرا پروگرام ہے پھر جانا ہی جانا ہے اللہ اکبر پیٹ چو بچے بھی جاندے نے مان دے ایک سال ہے کہ بھی جاندے نے دودھ پیندے بھی جاندے نے گود وچ بھی جاندے نے لڑکپن وچ بھی جاندے نے میرے پیارے ترنگ جوان بھی جاندے نے ادھیڑ عمر بھی جاندے نے آخر جانا ہی جانا ہے ایتھے نہ کو رہا ہے نہ کسی نے رہنا ہے چلو چلی دا مقام ہے تے دل ایتھے نہ لائی آدم فیصل آباد والا میں یاد آ رہی ہے آدم کہندے ہے کسے نال وفا نہ کیتی اے دنیا بے اعتباری کوئی محبوب ریانا ایتھے تے نہ کسے دی سرداری کسے دے ایتھے پیر نہ لگے تے سب ٹر گئے وارو واری آزم ایتھے دل نہ لاویں نے تے روسے جاندی واری دل اللہ دی طرف کر دل اللہ دی حضرت شیر ربانی رحمت اللہ علیہ ساڈے شہنشاہ آپ دا مرید آیا اے لا یخافون لومۃ لائم کسے دی ملامت تو نہیں سکتا نماز فرمایا نماز پڑھنا ہے کدی کدی پڑھ لئی دی اگلا جملہ خدی میں سرکاری ملازمہ فرمایا پیشاب آوے تے کر لینا ہے جیو تے کرنا ہی ہوندا ایک تماچا ماریا مرید دے منہ اے نہیں کہ اگے تو آنا نہیں اے نہیں پر نیاز بند ہو جانی فرمایا وہ نماز نو پیشاب جنی بھی ترجیح نہیں دیندا پیشاب آوے تے تیرے کول وقت ہے جننے اسی بیٹھے ہاں شیر ربانی سانو بھی سنا رہے پیشاب آوے تہاڈیاں موٹر سائیکلاں رکدیاں نے گڈی نو بریک لگدی ہے پمپ ویکھ کے مسجد ویکھ کے واش روم ویکھ کے حاجت ہے تبھی نماز شرعی ہے بڑی اونچے مقام والی ہے پیشاب واسطے تے ٹائم ہے ستیاں پہ اٹھ کے کرنا ہے تے نماز واسطے جاگ نہیں آتی تے کی بنے گا آپ فرماندے سنو منکر نکیر نو رشوت دے کے چھٹ جائے گا وہ کی کریں گا تو لا الہ الا اللہ لندن کعبۃ اللہ پڑھ لیا انگریز رسول اللہ پڑھ لیا انگریز ہوئی پئی ہے اللہ دی طرف دل کرو اے سن وفادار کامل جن لوگی اللہ دے نال جوڑے نے اللہ تعالیٰ دا تعارف کرایا تے میرے صاحب میری ریکویسٹ ہے میں ہاتھ نہیں کھڑا کرانا شبرات دی رات ہے بجٹ دی رات بڑی شان ہے شبرات دی اتنیاں روایتاں نے تواتر دے طور تے روایات نے میرے شہنشاہ پیر پیرا میرے میرا سرکار محی الدین سید عبدالقادر جیلانی فرما دے نے جڑا 100 رکعت نماز صلاۃ الخیر پڑھے غوث پاک پڑھ دے رہے اے جڑے ٹھل میلا نا نماز دے منکر نے نہ کنا ثابت ہی کوئی نہیں پہلا سید جن 1000 رکعت نماز روزانہ شروع کیتی ہے وہ امام حسین پاک کی یہ سنی بھی سن لو شیعہ بھی سن لو صرف انہوں دا نام ہی لینا ہے 1000 رکعت نماز امام علی مقام روزانہ پڑھ دے سکتے تے اس پیرا پتران دیتا ہے امام زین العابدین بھی 1000 پڑھ دے سکتے
امام باقر جعفر و صادق تے اس پیرا پھر اس گل تے بغداد دے تاجور دور سید میرے پیر شہنشاہ سید عبدالقادر جیلانی غوث پاک نے دیتا 40 سال عشاء دے بعد فجر پڑھیے تے 1000 رکعت بھی پڑھ دے ایویں نہیں دنیا تے تماں پئیاں بڑا سو لیا ہے بڑا سو لیا ہے خدا را اٹھ جا دل اللہ دی طرف کر اے جعلی خرافات ملنگ تے پیر جڑے پھڑے نے ساڈے آیا انہیں آخیا تمال وہ پاندا سی انہیں آخیا جی نماز بھی تمال ہے السلام علیکم مسے بھی تمال ہے اللہ معاف کریے میں جہلاں تے گمراہاں تو بچو ایک نے پوچھا نماز نہیں آخیا جی ویس کرنی بھی نہیں میں آخیا لاکھ لعنت کذاب دے اوتے اور ویسے کرنی سرکار مکروہ وقت تو علاوہ ہر ویلے نماز پڑھ دے جدو محبوب فرمایا نا یمنیاں دے وفد وچ ویس ابن عامر آوے گا درم جنہ نشان باقی یہ ہاتھ اتے باقی وال ہو گیا ماں دا بڑا تابعہ دار ہے جیڑا ملے دعا کروا لے ہن صحابہ تو وڈی کدی دعا سی عمر پاک سرکار خطبہ دینے فرمایا یمن والے حاجی کٹھے ہو جاؤ کھڑے ہو گئے فرمایا انہوں کرن والے کھڑے ہو گئے کرن المنازل بندے دا نام ہے کھڑے ہو گئے فرمایا تو اڑے وچوں ویس کون ہے وہ بندے جڑے ایکٹیو ہوئے کہنے لگے وہ سادہ آتھڑی ہے اوڑ چار دا ہے فرمایا ہے کتے انہوں نے کہا جی عرفات وچ اٹھاں کوڑی ہے تے جدو مولا علی تے عمر پاک گئے تے انہاں نماز نہیں تھی ہوئی طویل نماز پڑھ کے سلام پھیریا تے فرمایا میں عمر بن خطاب آئے جناب علی نے تے انجو ادب نال کھڑے ہو گئے فرمایا ساڑھے واسطے دعا کرنے کا سونے نہیں دعا تسی کرنی شانہ والی ہو تے جدو شان دا پتہ لگا اپنا علاقہ چھٹ گئے سن کہ میری مشہوری ہو گئی ہے تے ابن جوزی رحمت اللہ لکھیا حرم بن حیان اللہ دا ولی ایک دن عرض کیتی رب نال یا اللہ میرے جنت ہمسایا کون ہوئے گا حاتف چواد آئی تیرا ہمسایا اویس ہوئے گا اویس سے کرنی تلاش کرن تو روپے دجلہ دے کنارے اویس نماز پڑھ دینے مکروہ وقت تو علاوہ نیتی ہے تے سلام پھریا تو اویس کرنی فرماندے نے حرم گوان تے تیرا میرا جنت ویچے ہونی کی لینا ہے جا تینو سلام ہے پھر نماز پڑھنی شروع کر اے سن زندگی انہاں دی بھی گزر گئی مارا سا بھی جانا 5 وقت دی نماز کدی چھڈی نہ اس پہلا سبھی ہے ساڈا اے فرقہ وریت پھر کر لیں بعد وچ کیڑا فرقہ آ کہندا کیڑا آ کہندا 5 نمازاں تے سارے کہندے نے نا اس گل تے اکٹھے ہو جاؤ تے جڑے 50 سالہ ہو گئے 10 رہ گئے نے 60 پاٹھے جڑے پپو بنے ہو نا تواڈے نال دیاں وچ توکڑا ہو گئیاں نے کسے مائی نے تانوں جانو تے پوپٹ نہیں کہنا ہوں نہ لگدے ہو داڑھی منائی 60 سالاں دے بڈھڑے گلاں جاپن وانگ چھوارے بڈھے دی گلاں تے ہوا پر آ کے بیچارہ داڑھی مناندا ہے کسے مائی تینوں پپو پوپٹ نہیں کہنا اللہ دا واسطہ ہے محبوب دی سنت سجا خدا دا واسطہ ہی تے جڑے 5 ٹائم پڑھ دیو تہجد دے نفل بھی پڑھیا کرو اے فیس بکیو 3 گھنٹے لنگ جاندے نے ویندیاں بڑا ٹائم ہے فلم ویکھن واسطے تواڈے کول پچھلی رات دا ویلا ہوے اٹھ جا الارم لا لے نفل پڑھ میرے محبوب فرماندے نے معاشر دے دن بعد آنی ہے تہجد پڑھنے والے کھڑے ہو جائے فرمایا کھڑے ہون گے بندے تھوڑے ہون گے علیحدہ ہو جاؤ علیحدہ ہون گے تیجی آواز آنی ہے تہجد پڑھنے والوں چلو چلو جنت چلے جاؤ تواڈے کول کوئی حساب نہیں ہونا بے حساب جنت جانے نے پیکج نے لے تے لے نا کہ گلاں ہی کری جانیاں نے سکی او اے آندا تو بھی کچھ کہنا عمل تے کر زندگی عمل دا نام عمل نہیں تے کچھ بھی نہیں حضرت شیر ربانی رحمت اللہ علیہ اشارے پڑھ دے ہوندے سن بس تکمیل کرنا آپ دے اشار سنا کے ہر جو مولا غلام رسول عالم پوری دینے میں اپنے بچے نو درس دے لے کے دے میں کہا پتر جتھے جانا ہے فجر تو بعد پڑھیا کرو میری مسجد روزانہ پڑھیندا ہے آپ پڑھ دے ہوندے سن مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ آپ دی روح راضی ہوئے فرماندے نے دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے باغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے تیرا نازک بدن بائی
جو لیٹے نرم بستر پر ہوئے گا ایک دن مردار جو کی اڑوں نے کھانا ہے کہاں وہ ماہ کنانی کہاں تخت سلیمانی یوسف علیہ السلام مرگے چاند کتھے نے سلیمان علیہ السلام کتھے نے جن تخت باہ چھوڑ سی گئے سب چھوڑ کر یہ فانی اگر نہ دان تو دانا ہے فرشتہ رود کرتا ہے منادی چار کونوں پر محلہ اچیاں والے تیرا قبری ٹھکانا ہے تے قبر جانا کی ہونا ہے نہ بیلی ہو سکے بھائی نہ بیٹا باپ تے مائی کیوں پھر تاہ سودا ای عمل نے کام آنا ہے دنیا کے شغل میں شاغل خدا کی یاد سے غافل کریں دا واقع یہ دنیا میرا دائم ٹھکانا ہے غلط فہمی ہے تیری نہیں آرام اس پل پر مسافر بے وطن ہے تو کہاں تے راہ ٹھکانا ہے عزیزہ یاد کر وہ وقت جب ملک الموت آوے گا نہ جائے ساتھ تیرے کوئی اکیلا تو نے جانا ہے دل اللہ دی طرف کر لو شبرات آ رہی ہے ساری رات اللہ نے کرنی ہے میرے مدرسے کو پر صلاۃ الخیر پڑھی جاندی ہے تے سحری دا بھی بڑا لمحہ تے بڑا بڑے بڑے مینیو نے الحمدللہ کوئی 7-8 مینیو دا لنگر ہوتا ہے ساڑھے شیخو پر جامعہ دارالایمان میں صلاۃ 100 رکعت نماز پڑھنے صلاۃ التسبیح نال پڑھی دی مار کو نہیں جانا ہے رات لنگ جانی ہے اے ٹردیاں پھردیاں بھی راتاں گزار دندے ہوئے شبرات تو غافل نہ ہونا ہے معافی بڑی رات تے رمضان رحمتاں بڑا آ رہا روزہ نہیں چھڑنا جنی ایک روزہ جان بر کے چھڑیا میرے محبوب فرماندے نے ساری زندگی روزے رکھے ایک رو نہیں پا سکے رمضان دا روزہ ہن تے سیارہ وچ روزے آ گئے نے مارچ دے روزے نے مارچ وچ عید ہے خدا را دل اللہ دی طرف کر دو اے جھگڑے چھڑ دیو موجودہ فتنیاں دا دور ہے گرچہ بت ہیں آستین جماعت کی آستین مجھے حکم اذان لا الہ الا اس پر فتن دور خیر دی گل تے دسیے نا ایک بندہ درست ہو جائے ایک بندہ سن لو محفل کرن والے کران والے سب دا اللہ فضل نال بیڑا پار کر چھڑے بھائی عمر دراز محفل کران دے نے اللہ برکتاں دے وے مولا علی پاک نے جو خیبر وکٹوریا فرمایا میرا ویر علی ایک بندہ تیرے تو درست ہو گیا نا سرخ رنگ دے اونٹ لین تو تیرے واسطے بہتر ایک تے چوٹ لگ جائے برکت ہوندی ہے اللہ تعالیٰ نے عزت و برکت تکریم عطا فرمائے بڑے بڑیاں چدراواں نے جنہاں کو ارباں پتی ہے قرون دے وارث نے حج عمرہ بھی نصیب نہیں روزہ کھلانا تے رکھنا بھی نصیب نہیں یہ کہہ دیا والے پیسے فرشتیاں کو نہیں لینے خدا را دل اللہ دی طرف کر عاجز ہو جا مٹی ہو جا جڑا پھل جڑا ہے نا چانی چکے انہوں پھل لگتا ہے سفید کچھ بھی نہیں لگتا عاجز ہو کے اللہ دی بارگاہ چاہ تے دنیا تے ہون ویلے کچھ نہ کچھ کر جا تے انشاءاللہ پھر معاشر نو ملاں گے نا جدوں تے جے گل تے عمل کیتا تے زندگی دا چس آ جائے گا حضور دی غلامی وچ اللہ سب نو عزتاں برکتاں تکریم عطا فرمائے اللہ عزت دے وے وما علیہ الا مصطفیٰ جانی رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام وقت گزرا ہے جو آپ کی یاد میں اس کی ہر ایک ساعت پہ لاکھوں سلام یا نبی سلام علیکہ یا
रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलवातुल्लाह अलैका अस्सलाम एक गुलशने वहदत के फूल ये सलामे आज जाना हो कबूल आमीन आमीन रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम इलाही अंत मक़सूदुना व रिदाका मतलूबुना आतिना महब्बत ज़ातिका व मारिफत सिफातिका या अल्लाह। ऐ मेरे अल्लाह तेरे तेरे हबीब अलैहिस्सलाम दे जिक्र दी बदम सजाई गई जितने बेली आए जिन्हें एहतमाम किया आके चले गए। अल्लाह तेरियां रहमतां बड़ियां वुसत वालियां ने को खाली न जावे अपनी रहमत चो सब नूं हिस्सा अता फरमा। ऐ मेरे अल्लाह साडे सगीरा कबीरा अमदन सिरन जहरन गुनाहां नूं तू जानना है तेरे तो कोई चीज छुपी नहीं। ऐ अल्लाह तेन महबूब करीम दे जिक्र दा वास्ता ही तेरे बारगाह च साडे कबीरा भी सगीरा ही ने तू माफ करन ते आवें। अल्लाह सब नूं माफ फरमा दे। अल्लाह सारे गुनाहां नूं माफ फरमा दे। साडे दिल अपनी तरफ मतवज्जे फरमा। ए दिलां नूं फेरने वाले दिल तेरे हाथ विच ने साडे दिल अपनी तरफ मतवज्जे फरमा ले। ए मेरे अल्लाह आइंदा जिंदगी अल्लाह तौबा दी तौफीक दे नाल आइंदा जिंदगी अपने जिक्र अपने महबूब दी इत्तिबा गुजारन दी तौफीक इनायत फरमा। जिन्हां बदम सजाई उन्हां दे घर बार माल जान रिस्कुला च बरकतां अता फरमा। जितने आए इन्हां दे घर बार माल जान रिस्कुला च बरकतां अता फरमा। मेरे अल्लाह बे औलाद अपनी रहमत दे नाल औलाद नाल नवाज दे। जेड़े बेटे दी रहमत तो महरूम ने बेटा अता फरमा दे। अल्लाह तंग दस्त ने तंग दस्तियां दूर कर दे। अल्लाह कर्जदार ने कर्जे तो खलासी दे दे। बेगुनाह कैदी जेलों में सड़ते ने अल्लाह उन्होंने रिहाई अता फरमा दे। ऐ मेरे मालिक हबीब अलैहिस्सलाम दा सदका ऐ नफ्स दे शैतान दुश्मन है इनू हटा के साडा दिल अपनी तरफ मतवज्जे फरमा। तेरे महबूब की सुन्नत वाला लिबास पहन लईए। ऐ अल्लाह 5 वक्त की नमाज बा जमात पढ़ने की तौफीक इनायत फरमा। रिज़्क़े हलाल अल्लाह अता फरमा। ऐ अल्लाह मौत नूं याद रखना मां बाद मौत तैयारी की तौफीक इनायत फरमा। इलाहुल आलमीन बद अकीदा बद अमला दे शर तो अपनी पनाह अता फरमा। एक बना दे नेक बना दे या अल्लाह महबूब की सारी उम्मत दे उत्ते रहमत फरमा। सारी ते अल्लाह कुशादगी फरमा। सारी को दरगुदर करवा या अल्लाह इन्हों माफ फरमा दे। सारी उम्मत मरहूमा दे हाल ते रहमो करम फरमा। इलाही अव्वल खैर आखिर खैर ज़ाहिर खैर बातिन खैर साडे मजलूम फलस्तीन दे भाई जुल्म दी चक्की पिसते ने अल्लाह उन्होंने कुशादगियां अता फरमा। कश्मीरियां नूं कुशादगी अता फरमा। पाकिस्तान दी सलाह फरमा। साडा प्यारा मुल्क है अल्लाह इसकी सलाह फरमा। खैरां हो जान कर्जे लै जान अल्लाह इन्हां सारियां पाकिस्तानियों नूं अमीर कर दे। ऐ अल्लाह लोकां नूं कर्जा देण सब दा कारोबार बेहतरीन फरमा दे। सल्लल्लाहु अला हबीबिही सय्यिदना मुहम्मद व अजमईन बिरहमतिक या अरहम। सारे मेहमान